تے ہجے تک تسی ایہنوں پہچان نہیں سکدے کہ ایہہ پھل جیہڑا وے، ایہہ کیہڑا پھل اے۔ ایہنوں اسی کٹ کے دکھاواں گے، ایہدے وچوں ایہدا جوس کڈھ کے دکھاواں گے۔ تے ایہہ جیہڑا پھل اے، ایہہ جی میرے ہتھ دے وچ لیمن دا پھل۔ ماشاءاللہ جی، ایہہ اساں ایہدے پیس جیہڑے نیں بنا لئے نیں تے ایہناں دے وچوں اسی ہن رس جیہڑا نا، اوہ اسی نچوڑنے آں۔ دیکھنے آں کنا کو رس جیہڑا ایہدے چوں نکلدا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میرے اللہ دی شان جی۔ صحیح طرح نیمبو جیہڑے نا اوہ نچوڑے نہیں گئے، لیکن ایہہ دیکھ سکدے او جی، اک پوری چھنی جیہڑی اے، ایہدے رس دی ایہہ فل ہو گئی اے۔ تے اک لیمن دے وچوں ایہہ کڈھیا جے، ایہہ لیمن دے اٹھ پیس۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اج جی تہانوں اک بڑے زبردست پھل، اوہدے بارے وچ تھوڑی ساری آگاہی داں گا۔ تے ایہہ تسی ویکھ سکدے او میرے ہتھ دے وچ بڑا خوبصورت اک پھل اے۔ تے ہجے تک تسی ایہنوں پہچان نہیں سکدے کہ ایہہ پھل جیہڑا وے، ایہہ کیہڑا پھل اے۔ ایہنوں اسی کٹ کے دکھاواں گے، ایہدے وچوں ایہدا جوس کڈھ کے دکھاواں گے۔ تے ایہہ جیہڑا پھل اے، ایہہ جی میرے ہتھ دے وچ لیمن دا پھل۔ اور چھوٹے چھوٹے لیمن تے تساں دیکھے نیں، چائنا دے ہائی بریڈ بیج، اور اس توں علاوہ دیسی لیمن تساں استعمال کیتے نیں، تساں باکثرت دیکھے ہوندے۔ لیکن ایڈا وڈا لیمو دیکھنا جیہڑا نا، ایہہ اک حیرت انگیز چیز اے۔ تے ایہہ جیہڑا لیمن اے، ایہنوں جی کراس لگا وے گریپ فروٹ دا، تے اوہدے توں نویں نسل جیہڑی اے، ایہہ حاصل کیتی گئی اے۔ تے ایہدا کم از کم جیہڑا وزن اے، ادھا کلو ایہدا وزن اے۔ تے اج اسی اس لیمو نوں کٹاں گے، ایہدے چوں رس کڈھاں گے اور دیکھاں گے کہ ایہدے اندر کنا کو رس جیہڑا اے اوہ موجود اے۔ تے ایہہ لیمن صرف اک ای میں لے کے آیا ساں۔ تے انشاءاللہ کسے دن تہانوں اس لیمن دا جیہڑا پودا اے، اوہ وی ضرور دکھاواں گے اپنی ویڈیو دے وچ، اور کس طرح اوہ ایہناں دا بوجھ چکدا پودا، اوہدیاں شاخاں کنیاں مضبوط نیں، ایہہ وی اپنی ویڈیو دے وچ انشاءاللہ تہانوں دساں گے۔ تے اس طریقے دے نال جی ایہہ لٹکیا ہوندا اے اپنی شاخاں دے نال۔ تے ماشاءاللہ کافی ایہدا وزن اے، تقریباً ہاف کے جی جیہڑا اے ایہدا وزن اے۔ تے اینا وزن شاخ دے نال چکنا، اک بڑی اس شاخ دی طاقت اے اور اللہ پاک دی ایہہ قدرت اے۔ تے اس لیمو نوں اسی کٹنے آں، ایہدے اندروں جی رس کڈھ کے تہانوں دکھانے آں۔ تے سب توں پہلاں جی اسی سیب جیہڑا اے اوہ کٹ کے دکھاواں گے۔ سیب دے بڑے فائدے نیں، وٹامنز توں بھرپور اے تے حکمت دے وچ ایہنوں کمال درجہ حاصل اے۔ جیہڑا انسان روزانہ اک سیب کھاندا اے، اوہ زندگی دے وچ کدی بیمار نہیں ہوندا، کدی ڈاکٹر دے کول نہیں جاندا، بشرطے کہ اوہ روزانہ سیب کھائے۔ تے اسی کٹنے آں جی ہن سیب نوں، تے سب توں پہلاں سیب کھانے آں، تے اس توں بعد جی تہانوں لیمن جیہڑا اوہ کٹ کے دکھاواں گے۔ لؤ جی، سیب اساں کٹ لیا، اک ای چھلکا جیہڑا ایہدا اتاریا تے بریک چھلکا جیہڑا اتاریا۔ لؤ جی، سیب اساں کٹ لیا، ایہنوں کھانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لؤ جی، لیمن نوں اسی کٹن لگے آں، دیکھنے ایہدے اندر کنا کو رس اے۔ تے تہانوں رس وی جیہڑا اوہ دکھانے آں۔ بسم اللہ دی برکت۔ ایس طرح جس طرح اسی خربوزہ جیہڑا نا اوہ کٹ رہے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میرے اللہ دی شان۔ بالکل ایہہ خوشبو جیہڑی اے پیور لیمن دی، اور بیج وی جیہڑے نیں ایہدے وچ لیمن دے نیں، گریپ فروٹ دے بیج جیہڑے نیں اوہ بالکل نیں۔ تے ایہدی جیہڑی سائیڈاں دا چھلکا اے اوہ کافی جیہڑا نا اوہ موٹا اے۔ تے ایہنوں ایس طرح نچوڑنا تے بڑا مشکل اے۔ اسی ایہدے مزید پیس جیہڑے نیں اوہ کرنے آں۔ ماشاءاللہ جی، ایہہ اساں ایہدے پیس جیہڑے نیں بنا لئے نیں تے ایہناں دے وچوں اسی ہن رس جیہڑا نا اوہ اسی نچوڑ رہے آں۔ دیکھنے آں کنا کو رس جیہڑا ایہدے چوں نکلدا اے۔ صحیح طرح نیمبو جیہڑے نا اوہ نچوڑے نہیں گئے، لیکن ایہہ دیکھ سکدے او جی، اک پوری چھنی جیہڑی اے ایہدے رس دی، ایہہ فل ہو گئی اے۔ تے اک لیمن دے وچوں ایہہ کڈھیا جے، ایہہ لیمن دے اٹھ پیس کیتے سن تے اوہدے وچوں پوری چھنی جیہڑی اوہ بھر گئی اے۔ تے رس ہجے ایہدے اندر کافی زیادہ اے، دیکھن ڈئے او ایہہ نکلن ڈیا رس۔ ہجے اچھی طرح رس جیہڑا نا اوہ نہیں کڈھیا، کیونکہ چھلکا جیہڑا وے ایہدا کافی موٹا اے۔ تے چکھ کے ویکھنے آں ایہدا ٹیسٹ جیہڑا اے اوہ لیمن ہار ہے وے یا نہیں۔ اوہ پیور لیمن، بہت مزیدار۔ اور ایس طرح تسی محفوظ کر کے تے گرمیاں دے سیزن واسطے رکھ سکدے او۔ جدوں شدت دی گرمی پئے یا سکنجوی تے دل کرے تے ایہدا رس کڈھیا تے استعمال کر لیا۔ سردیاں دے وچ اگر لیمن نوں ایس طرح سٹور کیتا جائے تے کیونکہ گرمی دے وچ لیمن بہت مہنگے ہو جاندے نیں اور اوہناں چ رس وی اینا نہیں ہوندا جیہدے نال زیادہ لیمو جیہڑے نیں خریدنے پیندے نیں تے فیر جا کے کتے سکنجوی جیہڑی اوہ بندی اے۔ اگر ایس طریقے دے نال سردی دے وچ لیمن لے لئے جان، 100، 150 روپے کلو تقریباً بآسانی بازار چوں مل جاندے نیں تے اوہناں دا رس کڈھ کے ڈبیاں دے وچ محفوظ کر کے اگر رس رکھ لیا جائے تے پوریاں گرمیاں جیہڑیاں نیں سانوں بازار لیمو لین دی جیہڑی نا اوہ ضرورت پیش نہیں آندی۔ تے ایہہ دیکھ سکدے او جی، ایہدے بیج وی جیہڑے نیں ایہہ پیور لیمن والے نیں، بڑے بیج نہیں۔ گریپ فروٹ دے جیہڑے بیج ہوندے نیں موٹے ہوندے نیں، لیکن ایہہ بالکل چھوٹے چھوٹے ایہدے بیج نیں، جس طرح لیمن دے ہوندے نیں۔ تے امید کراں گا اج دی ویڈیو تہانوں اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس دے وچ حاضری لگانی اے، اور جیہڑے دوست چینل تے نئے نیں اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔